الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. صدق الله العظيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. فاق النبيين في خلق وفي خلق ولم يدانوه في علم ولا كرم. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ اللہ جل جلالہ و عم نوالہ و تم برہانہ و عز اسمہ و جل ذکرہ و اعظم شانہ دی حمد و ثنا توں بعد، حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، حامی بے کساں، سید سروراں، نیر تاباں، تتمہ دوراں، شہنشاہ زہرہ جمالاں، رازدار ما اوحیٰ، ماہ خوباں، ماہ آمنہ، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار گوہربار دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت پیش کرنے توں بعد دعا ہے، اللہ کریم سچ بولن دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم سچ سمجھن دی توفیق عطا فرمائے اور سچ دے اُتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ جو ساڈے نال دوستاں نے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت اور پیار واسطے اور آپ دے ذکر دی سربلندی وچ اپنا حصہ ڈالن واسطے محفل پاک دا اہتمام فرمایا، خالق آپ دا اہتمام کرنا اپنی بلند بارگاہ چ قبول و منظور فرمائے۔ اللہ کریم آپ نوں عزتاں عطا فرمائے، برکتاں عطا فرمائے، خیر عطا فرمائے اور حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا حقیقی عرفان عطا فرمائے۔ اللہ کریم جتنے میرے دوست بھائی آئے نیں، جنہاں نے بلایا اور جیہڑے آئے سمیت میرے، اللہ کریم سانوں ایسا ذوق اور برکت عطا فرمائے کہ جدوں دن قیامت والا ہووے، اللہ تعالیٰ عزت نال حضور دے سامنے کھڑے ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ رسوائی توں بچاوے، اللہ کریم فتنے توں بچاوے، اللہ کریم آزمائش توں بچاوے، اللہ کریم تہانوں تے مینوں اپنے نبی دے سامنے عزت نال کھڑے ہون دی توفیق عطا فرمائے۔ اس توں بڑی کائنات وچ کوئی دعا نہیں ہے جیہڑی تہانوں میں دتی۔ اللہ فتنے توں وی بچاوے، اللہ آزمائش توں وی بچاوے، اللہ کریم دن قیامت دے حضور دے سامنے عزت نال کھڑے ہون دی توفیق عطا فرمائے۔ الحمدللہ، اسی اہل سنت ہاں، نبی دے غلام ہاں۔ ساڈا مسلک مہذب ہے، عقیدہ مہذب ہے۔ ساڈے اندر حضور دی محبت وی ہے اور صدقے نبی دے اوہدی آل تے اوہدے اصحاب دی وی محبت ہے۔ اسی ربیع الاول وچ سبق کدی نہیں بھلے سنیاں والا۔ سنی پورا سال اک ہی گل بار بار دہراندا ہے، اسی اللہ دے بندے ہاں، نبی دے غلام ہاں، صدقے نبی دے اوہدی آل وی مننے ہاں، صدقے نبی دے اسی اوہدے یار وی مننے ہاں۔ اے ہن جھٹ کو تسی بہہ جاؤ جی، گل کرن دینی ہے بھائیاں۔ جنہاں جنہاں دا کم ہے او کرن، دوجے جھٹ کو بہہ جان۔ آکھو جی سبحان اللہ۔ چشماٹو بہہ جا۔ خیر ہے؟ ٹھیک ہو تسی؟ ٹھیک ہو؟ رومال بڑا سوہنا بنھیا ہے۔ سبحان اللہ۔ اے جیہڑے تسی بھائی کھلوندے ہو نا، تہاڈی وجہ توں ڈھیر سارا پرابلم ہوندا ہے، تے تسی یا بہہ جایا کرو تے یا محفل دی ترتیب ہونی چاہیدی ہے۔ سوہنا لگدا ہے۔ بندہ بیٹھیا ہووے نا تو سوہنا لگدا ہے، محبت وی آندی ہے، پیار وی آندا ہے، فیر گل دا مزہ وی آندا ہے۔ گرمی لگدی اے تے مینوں وی لگدی اے، تہانوں وی لگدی اے۔ تہانوں میرے توں زیادہ، تسی زیادہ لڈے او، تہانوں تھوڑی زیادہ لگدی ہونی، لگدی ہونی مینوں وی اے۔ بھائی جان، have a set. Mobile والے بھائی جی بہہ جاؤ تے دھیان رکھیا جے، کھڑی وی جاندے آ۔ کرماں والے وی آئے ہوئے ہونے نیں، کرماں والے آئے ہونے نیں انڈیا دے جیہڑے چوری کردے، پاکستانی تاں نہیں چوری کردے جے سمجھ آ جاوے۔ اللہ برکت اور خیر عطا فرمائے تے آکھو سبحان اللہ۔ اسی بڑے خوش نصیب ہاں۔ تقریر شروع میں تھوڑی ساری کرنی ہے، بڑے شاہ صاحب آن والے نیں تے میں فیر چلے جانا ہے۔ تسی چند گلاں سننیاں نیں، اللہ تعالیٰ تہانوں برکت عطا فرمائے۔ تے سٹیج تے بندہ گل کوئی نہ کرے، آکھو سبحان اللہ۔ میرا دل کردا ہے کہ جیویں میں بولاں، میرے توں اگلا میرے توں وی ڈبل بولے۔ میرا دل کردا ہے کہ میں ایہہ فیل کراواں میں نبی دا غلام ہاں تے اگلا ڈبل کراوے، شاہ صاحب تہاڈے توں وڈے نبی دے غلام ہاں، جے سمجھ آئے۔ تسی شہر چ رہندے ہو، اہلیانِ سرگودھا، تہانوں محبتاں پیاراں دا پتہ تے اگے وی ہے۔ میں ہلکی جہی جلا دینی، اللہ تعالیٰ تہانوں تے مینوں برکت عطا فرمائے۔ جس طرح روشنی بڑھدی ہے نا، میں تہاڈی ایمان اور محبت نوں کجھ برکت دیواں گا۔ اللہ تعالیٰ مینوں برکت دین دی توفیق عطا فرمائے، تہانوں برکت لین دی توفیق عطا فرمائے۔ اللہ نے سب توں پہلے اپنے نبی دے نور، جناب حضرت محمد مصطفیٰ دے نور نوں پیدا فرمایا۔ تقریر شروع۔ اللہ کریم نے سب توں پہلے اپنے پاک نبی جناب حضرت محمد مصطفیٰ دے پاک نور نوں پیدا فرمایا۔ إن الله خلق قبل الأشياء نور نبيك من نوره۔ اللہ نے سب توں پہلے اپنے نبی جناب حضرت محمد مصطفیٰ دے نور نوں پیدا فرمایا۔ جو رب دی رضا سی، اس مطابق رب نے اوہ نور رکھیا۔ ٹائم بدلدا گیا، بدلدا گیا، بدلدا گیا۔ اللہ نے اوہ نور حضرت آدم دی پشت چ رکھ دتا۔ کتھے رکھ دتا؟ بابیو، تسی گلاں نہ کرو، تقریر سنو، نہیں تے تقریر نہیں ہوندی۔ میرے توں نہیں ہوندی، میں رٹی کوئی نہیں، میں تاں تہاڈا مزاج ویکھ کے کرنی۔ میں گفتگو کرنا نیچرلی، جس طرح دا ماحول ہووے، اونج دی آپے ہو جاندی۔ اور جدوں میرے سامنے بندہ بول کے بورنگ کرے نا، تے میرے توں تقریر اس ویلے ہوندی ہی نہیں۔ میرا اپنا مزاج ہے، میں تہانوں دس دتا ہے۔ میں تقریر کرنا جدوں مینوں لگے میرے سامنے میرے نبی دے غلام بیٹھے۔ جدوں محبوب تے محبوب رلدے نیں، اس ویلے سینہ ٹھردا ہے، جے سمجھ آ جاوے۔ میں کسے ہور تھاں تے جاواں، تسی کسے ہور تھاں تے بیٹھے ہو، تے فیر مزہ نہیں آنا۔ ہن حرکت کو نہ کرے، گل سنو، آکھو سبحان اللہ۔ اللہ نے سب توں پہلے اپنے نبی دا نور پیدا فرمایا۔ جتھے اوہدی مرضی سی، اس نے اوتھے رکھیا۔ پراسس چینج ہویا۔ اللہ نے حضور دا نور حضرت آدم دی پشت چ رکھ دتا۔ جدوں ہن نور میرے نبی دا آدم دی پشت چ آیا ہے نا، آپ جنت وچ ٹردے آئے۔ آپ جنت وچ کی کردے آئے؟ ٹردے جدوں آئے نا، تو فرشتے آپ دی تعظیم کردے آئے۔ فرشتے آپ دی کی کردے آئے؟ عزت کردے سی، آپ دی تعظیم کردے آئے۔ مطلب آپ نے گزرنا نا، تے فرشتیاں نے آپ دے مگر کھو کے تے ہتھ بنھ کے کھلو جانا۔ آپ آنا تے آپ the respect کرنا، آپ دے مگر کھلونا، مگر مگر ٹرنا، آپ دی عزت کرنا۔ تے اک دن آپ نے پچھیا، اللہ سوہنیا، ایہہ بندے میرے مگر کیوں ٹردے نیں؟ جیہڑے مگر ٹردے پئے نیں، اوہ نوری فرشتے آ، جے سمجھ آ جاوے۔ حضرت آدم دے پچھے چل رہے نیں، تو آپ فرماندے نیں، خالق، ایہہ فرشتے میرے پچھے کیوں ٹردے نیں؟ جنہوں جملے دی سمجھ آوے، خدارا دل تے لکھ لیا جے۔ تو اللہ فرماندا ہے، پیارے آدم، ایہہ تیرے پچھے نہیں ٹردے، تیری پشت چ میرے یار دا نور ہے، ایہہ نور دے پچھے ٹردے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اللہ، میرے مگر ایہہ کیوں ٹردے نیں؟ آواز قدرت آئی، آدم، تیری پشت چ میرے یار دا نور ہے، ایہہ اس نور دی تعظیم کردیاں تیرے پچھے ٹردے نیں۔ جے سمجھ آ جاوے، جنہوں سمجھ آوے، جملہ دل تے لکھ لوے، اوتھوں لے کے ہن تک نبی دے نور پچھے پلیت نہیں ٹرے، جدوں ٹرے نیں پاک ٹرے نیں۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ہن ایہہ گل میں بڑی دب کے وی کر سکدا تے تہانوں اٹھا کے سٹ وی سکدا ہے، لیکن میں نا بھئی اگاں ٹردے جائیے تے گلاں واہ واہ ہو جان، جے سمجھ آ جاوے۔ اللہ فرماندا ہے، تیرے مگر نہیں ٹردے، تیری پشت چ میرے یار دا نور ہے، اس نور دے پچھے ٹردے نیں، جے سمجھ آ جاوے۔ اللہ، ایتھے جواب دے چھڈو، مگر جیہڑے ٹرے نیں اوہ فرشتے آ یا کوئی ہور ہے؟ فرشتے پاک نیں، پلیت نیں؟ فرشتے پاک نیں، انہاں کول گناہ ہوندا ای نہیں۔ سانوں اس گل دا پتہ چل گیا، نبی دے نور پچھے جلوس بنا کے اوہ ٹردے نیں جیہڑے پاک ہوندے نیں۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پلیت نہیں ٹردے، نبی دے ناں تے جیہڑا وی ٹردا اے ہوندا ای پاک اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ نہیں چلدا۔ وقتاً پئے ہوئے آں۔ مٹھا نہیں بولی دا، اچا بول کے آکھو نعرۂ حیدری۔ ملخاں نوں وہم رہندا اے، سنی گھٹ مندا۔ میں کہیا کھپ جا انشاءاللہ، تینوں کوئی نہیں پتا۔ توں ٹائم ٹیبل تے آؤنا ایں تے چھٹیاں کر جانا ایں، سنی سارا سال مندا اے نعرۂ حیدری۔ ملک تاں چھٹیاں تے نہیں ٹر گیا؟ کوئی نہیں سمجھ آندی تہانوں؟ بیلی چھٹیاں تے ٹر گئے نیں تے محفل محمد مصطفیٰ دے میلادیے تے نعرے علی دے وجدے پئے نیں۔ جے ہن وی سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اوئے کملیاؤ، تہانوں اجے ونڈ ای نہیں آئی۔ دو دن کسے دا ڈرامہ ویکھ کے تسی آہندے ہو جی اوہ بڑا مندے نیں۔ دنیا دا سارا پیار اکٹھا کرے، اک سنی دا مقابلہ نہیں ہوندا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سمجھ آئی؟ اہلا محرم دیاں، ربیع الاول دیاں محفلاں نیں تے ہر محفل چ علی علی ہونی اے تے سانوں تاں کدی سوڑ نہیں پئی۔ تے جیہڑے آ ساڈے شریک نیں، ساڈے وچ رہ کے جیہڑے ساڈے شریک نیں، تہانوں سمجھ ایہہ گل دی بڑی لیٹ آندی اے سنیاں نوں۔ ساڈے وچ رہ کے جیہڑے ساڈے شریک نیں۔ عطاری صاحب، تفصیلیاں دی سمجھ آ گئی اے تاں آکھو سبحان اللہ۔ ساڈے وچ رہ کے جیہڑے ساڈے شریک نیں، جے سمجھ آ جاوے تے۔ جنے لائے محرماں دی محفل اے، تسی صحابہ دا ناں کیوں لیندے ہو؟ میں کہیا مر جا انشاءاللہ، ایتھے وی آ کے تک لے، محفل اے نبی دے میلاد دی تے نعرے علی دے وجدے پئے نیں۔ اسی دنیا نوں گل سمجھاندے پئے آں، سانوں سوڑ پوندی کوئی نہیں۔ ذکر آل محمد ہووے تے فیر وی ٹھر جانے آں، ذکر اصحاب محمد ہووے فیر وی ٹھر جانے آں، جے سمجھ آ جاوے۔ محفل ہووے نا محرماں دی، تے کوئی سنی مولوی صحابہ دا ناں چا لوے، جنے تہانوں اج وی صحابہ دی یاد آئی ہوئی اے۔ میں کہیا تیرا ذہن ہور اے تے ساڈا ہور اے۔ محفل نبی دے میلاد دی تے نعرے علی دے وجدے پئے۔ کسے سنی نوں سوڑ پئی؟ جنہوں پوے شالا اوہدی قبر وچ کیڑے پون، جے سمجھ آ جاوے۔ کدی سنیاں نوں سوڑ پئی؟ سنی ٹھردے نیں۔ بلکہ پتہ کیویں ٹھردے؟ نعرۂ حیدری۔ انج نہیں، نعرۂ حیدری۔ اور نہیں آ بھائی، نعرۂ حیدری۔ جیہڑا نہ بولے، شالا کدی نہ بولے۔ جیہڑا ایتھے بولے، نجف جا کے مولا دے بوہے تے کھلو کے آکھے، نعرۂ حیدری۔ کملی دنیا ریس کریندی ڈھولے دی۔ آ تہانوں کی پتہ کملیو، تسی تے کپڑے کدی صاف پائے ای نہیں۔ سنی عطراں خوشبوواں لا کے پاک تھاں تے بہہ کے نعرے ماردے پئے، نعرۂ حیدری۔ تے کوئی سوڑ پئی، کوئی ٹینشن بنی، کوئی مسئلہ بنیا، بھئی لائے ایہہ کدے؟ میں کہیا نا جی نا، ایہہ وی ساڈی جان نیں تے اوہ وی ساڈی جان نیں، جے سمجھ آ جاوے تے۔ سنی ہر تھاں تے قربان اے، جے ونڈ آ جاوے میرے بھراواں نوں، سنیاں نوں مسئلہ بندا ای نہیں۔ اور میں کدی کدی نا ویسے سوچنا، اور میں اپنے اندر اس چیز نوں نا فیل کرنا ایز اے پراؤڈ کہ سنیاں نوں کدی سوڑ پئی ای نہیں۔ مطلب تسی صبح سکوٹر کرو، تسی اک سڑک تے ٹر پو، ایدھر نام لکھیا ہووے علی۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ تہانوں کوئی سوڑ پونی نہیں۔ اگے لکھیا ہووے حسین، تہانوں کوئی سوڑ پونی نہیں۔ اگے ہووے حسن، کوئی سوڑ پونا نہیں۔ اگے ہووے پاک زہرا دا نام، سانوں سوڑ پونی۔ اگے صدیق اکبر آ جاوے، سانوں سوڑ پونی۔ عمر فاروق آ جاوے، سانوں سوڑ پونی۔ عثمان ذی النورین آ جان، سانوں سوڑ پونی نہیں۔ حضرت مولا علی آ جان تے سانوں سوڑ پونی۔ کسے صحابی دا وی نام آ جاوے، سانوں سوڑ نہیں پوندی، بلکہ سنی تکدا جاندا اے تے ٹھردا جاندا اے۔ تے جدوں پتریر باہر جاندا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ، کوئی علی دے ناں تے سڑدا پیا اے، کوئی صدیق دے ناں تے سڑدا پیا اے۔ لکھ سلام نیں سنی ماں نوں، جس نے ایسے کرماں والے جمے نیں، جیہڑے سڑے ہن ای کدی نہ، ناں تکدے نیں، گھر بیٹھے ٹھردے جاندے نیں، جے سمجھ آ جاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کدی سنیاں سوڑ پئی؟ تسی لگو، محفل ہو رہی اے، عنوان صدیق اکبر اے، تسی بہہ جانا جی، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایدھر مولا علی اے جی، سبحان اللہ۔ کوئی جگ تے ہور بندہ ہر تھاں تے سبحان اللہ کہہ سکدا اے، تہانوں سمجھ آ جاوے؟ سنیاں توں علاوہ کوئی بندہ ہر تھاں تے سبحان اللہ کہہ سکدا؟ کسے نوں اودھروں مسئلہ اے تے کسے نوں اودھروں مسئلہ اے، سانوں ہر پاسے پیار اے جے سمجھ آ جاوے۔ اوہدی پتہ وجہ کی اے؟ اساں ملنگاں کولوں نہیں لیا، اسیں ملنگاں کولوں دین نہیں لیا، تے کرماں والے کسے باوے پیر کولوں وی دین نہیں لیا۔ دین اللہ دے قرآن کولوں لیا، محمد مصطفیٰ دے فرمان کولوں لیا اے۔ اللہ نے حضور دا نور پیدا فرمایا، حضرت آدم دے پشت چ آ گیا۔ ایہہ پراسس چل رہے نیں۔ اوتھوں لے کے ہن تک جتھے جتھے میرے نبی دا نور گیا، اللہ نے اوسے اوسے تھاں نوں عزت اور برکت عطا فرمائی ہوئی۔ سمجھ آ گئی؟ حضرت آدم دے فرشتے پچھے، خالق میرے پچھے کیوں ٹردے نیں؟ اللہ فرماندا، تیرے پشت چ میرے یار دا نور اے، نور دے پچھے ٹردے۔ اللہ مینوں تے کونی دسدا۔ اللہ نے نور دی جگہ بدلی تے نور حضرت آدم دے متھے وچ آ گیا، پیشانی وچ آ گیا۔ جدوں ایتھے آیا نا، تو آپ نے ٹرنا تے آپ نوں ویکھ کے فرشتیاں نے آپ the double تعظیم اور حیا کرنا۔ جیویں مطلب تسی انج کر لو، انہاں انج کر کے عزت کرنی، حیا کرنا۔ انہاں نے، اللہ سوہنیا، ایہہ ہن مڑ میرے اگے کھلو جاندے نیں، ہن کی ہویا اے؟ تو اللہ فرماندا اے، میں یار دا نور بدلیا اے، انہاں اپنی ڈائریکشن بدل لئی اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ ہن ایتھے جملہ جے تسی سمجھ آؤ تے تہانوں اللہ تعالیٰ برکت عطا فرمائے گا۔ آدم اللہ دے نبی نیں تے بڑے پاک نیں، فرشتے پچھے ٹردے پئے نیں، اوہدی وجہ اے کہ نبی دا نور پچھے آیا، نور بدلیا اے، فرشتیاں اپنی تھاں بدل لئی اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ نبی دے اندر جے جدوں نور بدلے تے بندے پاک اپنیاں تھاواں بدل جاندے آ۔ جنہوں سمجھ آوے جملہ دل تے لکھ لوے، پیر بڑے وڈے آستانے دا وی ہووے تے بھاویں بڑے گدی نشین دا بیٹا ہووے تے بھاویں بڑا وڈا دربار ہووے، عقیدے توں ہل جاوے، سنیاں توں وی ہل جاوے، جے سمجھ آ جاوے تے۔ مینوں تہاڈی جملے تے مزہ نہیں آیا۔ ماشاءاللہ۔ سنی صاحب، تسی چپ کرو، میں بلا لینا۔ آکھو سبحان اللہ۔ نور سی پچھے تے فرشتے آئے پچھے، نور آیا اگے تے فرشتے آ گئے، پچھے کیوں نہیں رہے؟ فرشتیاں گل سمجھائی اے، نور دے پچھے جانا اے۔ جنہوں سمجھ آوے، جملہ دل تے لکھ لوے، جس پیر دے وچ نور نبی دا رہیا، دین نبی دا رہیا، اوہدے پیراں نوں وی چماں گے، تے جس نے گڑبڑ کیتی، جتیاں مار کے باہر کڈھاں گے۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ محبوب صاحب، بہہ جاؤ جا، ہن گل تاں کر لین دیو۔ میں تہانوں دساں گا، میں ہن ٹائم اے سٹ لیا جی۔ لے لاں گے تہاڈے کول، نہیں رہن دیندے تہاڈے کول باہلے نیں۔ ایہہ ساڈے نال عمرے تے گیا سی تے اوتھے وی ساڈے تے خرچہ کردا رہیا۔ تے مڑ باہلا کی لینا ہوندا اے، بڑا ہوندا اے۔ آکھو سبحان اللہ۔ پیار توں وڈی جگ وچ کوئی دولت نہیں جے بھراواں نوں ونڈ آ جاوے تے۔ ممبر تے بہہ کے دسدا پیاں، جھوٹے تے لعنت اے، لکھ روپیہ اک پاسے پیا ہووے نا، تے اک پاسے من پسند شخص دی مسکراہٹ آ جاوے تے سینہ اودھر ٹھردا اے، جے سمجھ آ جاوے تے۔ شالا تہانوں پیار ہووے۔ تہانوں کی ہووے؟ اوئے آکھو اوئے آمین۔ ایہہ بھیڑی شے نہیں اے، بڑی چنگی شے، جنہوں ہو جاوے، اوندا تاں دل ہی بدل جاندا اے، جے سمجھ آ جاوے۔ جیہڑا بندہ بے محبتاں ہوندا اے، اوہ کڑما ہوندا اے۔ جنہوں پیار ہو جاوے، غلط وی ہووے، ڈائریکشن بدلے تے نبی دی غلامی ٹر جاندا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اوہ اک شعر اے کسے شاعر دا، میں نصرت کولوں سنیا سی، جیہڑا قوال اے۔ اوہ آہندا سی، تو اٹھ کے رویا کرے چاند راتوں میں، تو اٹھ کے رویا کرے چاند راتوں میں۔ نہیں سمجھ آئی؟ چاند راتاں کیہڑیاں ہوندیاں نیں؟ جدوں بندے نوں بڑی سوہنی تے چن وی چڑھدا اے تے نور وی ہوندا اے تے ٹھڈی نیندر آندی اے۔ اوہ آہندا اے، انہاں راتاں چ توں جاگ کے روویں، تو اٹھ کے رویا کرے چاند راتوں میں، خدا کرے تیرا میرے بغیر جی نہ لگے۔ ہور پاسے نہیں جانا، میں ہور پاسے آکھیا اے۔ مت اودے دھر لو جے سمجھ آ جاوے۔ تو اٹھ کے رویا کرے چاند راتوں میں، خدا کرے تیرا میرے بغیر جی نہ لگے۔ اور جنہاں نوں ہوندا اے نا پیار، انہاں دا نہیں لگدا۔ ایتھے تہاڈے نال اک بابا سی پنڈ دا، ایہہ ضلع سرگودھا دا واقعہ اے۔ کتاب دا نام اے خطباتِ عتیقی۔ تہاڈے شہر دے کوئی علامہ عتیقی صاحب آئے، دنیا توں پردہ فرما گئے ہے سن۔ آپ نے لکھیا، میں آپ دے سامنے پیش کر رہیا۔ اک بابا سی، بابا، پیور بابا، ڈیرے دا بابا۔ اوہنوں پیار ہو گیا۔ اوہنوں کی ہو گیا؟ شالا تہانوں وی ہووے۔ ہویا یا ہونا اے؟ پنجاں چھیاں تھاواں تے جے سمجھ، اوہ نہیں آکھیا، جے سمجھ آ جاوے تے۔ ساڈا دل وی کملا اے، ہر تھاں تے آہندا ایدھر آنا جے سمجھ آ جاوے تے۔ پنجابی دی سمجھ آندی اے؟ اچھا جی، اس بابے نوں پیار ہو گیا۔ بابا غریب آیا، اس دے نال دے دو تن بابے سی تے اک ڈیرے تے رہندے آ، نکا جیہا ڈیرا سی، ترے چار بابے اکٹھے رہندے آ۔ دوجیاں صلاح بنائی بھئی عمرے تے چلیے۔ اس کول پیسے کوئی نہ ہے، اوہندے توں نج وتا۔ خدا کرے تیرا میرے بغیر جی نہ لگے۔ اوہندے کولوں نج وتا۔ دوجے جدوں ٹر گئے نا، تے بابا ہن مسیتے گیا تے مسیتے کلا۔ بابے نماز پڑھی تے بابا بہہ کے رون لگ پیا، جو ہن پیار دی ونڈ آ جاوے تے۔ بابا رون لگ پیا تے ادوں روندا اے تے ادوں نبی نوں آہندا اے بھئی سوہنیا، میرے کول پیسے کوئی نہ، نہیں تے میں وی سلام کرن تینوں آؤنا، جے ونڈ آ جاوے۔ سانوں کدی ایسا ذوق ہی نصیب نہیں ہویا۔ اسی نبی نوں کدی اپنے قریب سمجھیا ہی نہیں، تائیں تے محبت اور پیار نہیں آوندا۔ پیراں ساڈا سمجھانا سی تے دل دھونا سی، اوہ کڑمے ہوراں کماں تے لگے نیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کوئی آہندا جنے صحابہ نہیں صحیح، کوئی آہندا جنے آل نہیں صحیح۔ میں کہیا پیر صاحب، ادوں پچھے ہٹو، ایتھے مرو، ساڈے دل دھو جے سمجھ آ جاوے تے۔ تہانوں نذرانے دیندے آ بھئی تسی دل دھوندے آ، تسی کیہڑی لائن تے چڑھ گئے ہو؟ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ کلمہ تے رب تے رب دے نبی دا نہیں پڑھدے، پیراں دا تے کلمہ نہیں پڑھدے۔ پیر دا کم آ ٹیوشن پڑھیندا تے بھلے راہ تے لیندا۔ پیر دا کی کم اے؟ کی پڑھاوے؟ ٹیوشن پڑھاوے تے بھلیا سبق یاد کراوے۔ تے جے کرماں والے نوں آپ ہی کوئی نہ آوے تے تینوں کیویں سکھاوے؟ جے تینوں خدا کرے تے سمجھ آ جاوے۔ تے ساڈے کرماں والے، شاہ صاحب، میرے پیراں دی فوٹو ویکھی اے، بڑا نور اے۔ لو، اس گل تے مر جاندے نیں، بندہ اوتھے کرے کی؟ بھائی جان، تہانوں اک واری دسیا، حرکت نہیں کرنی۔ سبحان اللہ۔ جیہڑے ساڈے نیں نا، جیہڑے ساڈے پیراں دی فوٹو ویکھی اے، اج وی انہاں لائی ہوئی اے۔ ساڈے پیراں دی جیہڑے فوٹو ویکھی اے، تے آہندا نہیں، جے ہم وکھیندے نیں، اوہ آہندا اے، واہ بھئی واہ، تیرا پیر تاں بڑا نور والا اے۔ اوہ نور والا پرالی لاوے نا یا منجی وڈھاوے، تے سارا نور باہر آ جانا جے سمجھ آ جاوے تے۔ نور ویکھ کے نہیں مرنا میری جان، جنوں سمجھ آ جاوے، جملہ دل تے لکھ لوے، اوہندے کول بہنا اے تے اوہندے کولوں محمد مصطفیٰ دے صحابہ تے اہل بیت دی سرکار دی شان سن کے مرنا اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جیہڑا گلاں کرے غلط، اوہندے کول نہیں بہنا تے نہ سلام لینا اے۔ ساڈی اکو ڈائریکشن اے، نبی دا غلام بن جائے، جتیاں وی چماں گے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ بابا رو پیا، سوہنیا، میرے کول پیسے کوئی نہیں، نہیں تے میں وی آؤنا سی سلام کرن۔ سوہنیا، میرے کولوں اپڑی نہیں سکیا، میں غریب آیا، میرے کول پیسے کوئی نہیں۔ سوہنیا، جیوں جو میرے کول پیسے ہوندے تے میں وی آ جانا آیا۔ میرے کول کی ہوندے؟ ہن تسی پاک تھاں تے بیٹھے ہو، پاک محفل چ بیٹھے ہو، تساں کدی سرکار نوں انج آکھیا؟ تسی حضور نوں کدی اپنے قریب تصور ہی نہیں فرمایا۔ تے مرشد آہندے، او مرشد دی نظر ہوندی اے، تینوں سٹ پوے، نبی دی ساریاں توں باہلی ہوندی اے، جے سمجھ آ جاوے تے۔ مرشد کوڑا ہو سکدا اے تے نبی تاں نہیں نہ ہوندا، جے ونڈ آ جاوے تے۔ پیارے، او حضور نال گلاں پیا کرے۔ ولا کدی موڈ بنے نا، جدن دل اداس ہووے، کوئی بندہ تہانوں جھڑکے چھڑکے یا کوئی دوست چھڈ دیوے، اودن نبی نال گل تاں کریں۔ اکھاں بند کر کے فیل کرنا میں مدینے والے کول آں۔ اوہنوں مڑ دسیں، سوہنیا، انج وی ہو گیا اے، انج وی ہو گیا اے، انج وی ہو گیا اے۔ میرا جملہ دل تے لکھ لے، جے تیرا سینہ نہ ٹھرے تے آ کے مینوں پھد لئیں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پرانے ساڈے بابے حضور نوں اپنے قریب سمجھدے آ، تاں ہی تے رنگ والے رہے آ، جے ونڈ آ جاوے۔ سمجھ آ گئی گل دی؟ بابا اداس اے، سوہنیا، میرے توں اویتا نہیں، میں آ نہیں سکیا، پیسہ کوئی نہ آیا۔ سوہنیا، رنج نہ ہوویں، میرے توں نہیں اپڑیتا۔ جے انج میں اک گل کراں تے اللہ دے نبی رنج تاں نہ ہوسو؟ دل وچ ہی آہندا اے، مڑ آہندا اے، میں نہیں آ سکیا، تسی تاں آ سکدے ہو، جے سمجھ آ جاوے۔ سوہنیا، میرے کولوں تاں کرایہ کوئی نہیں، میرے کولوں تاں پیسے لگنے نیں، میں جہاز تے بہہ کے آؤنا اے۔ سوہنیا، تسی تے اونج ای آ جانا اے۔ تے جے تہانوں کجھ میرا پیار اے تے سوہنیا تسی آ جاؤ۔ اگلا جملہ جیہڑا محسوس کرنا اے، تے جے میرا نہیں نا بھار او تہانوں تہاڈیاں دھیاں دا واسطہ، اک واری میرے غریب دے بوہے تے ضرور آویا جے، جے سمجھ آ جاوے۔ بابا آہندا اے بھئی میرا جے نہیں نا بھار، تہانوں تہاڈی دھی دا واسطہ اے، میرے بوہے تے آویا جے۔ بابا اٹھیا، روندا روندا گھر گیا۔ اوہنوں دکھ سی کہ میتھوں اپنی تانی تے شریک سارے ٹر گئے نیں۔ جدوں راتی ستا نا منجی دے اُتے، تے خواب وچ محمد مصطفیٰ نے اپنا دیدار کروا دتا۔ سرکار فرماندے نیں، اٹھ بابا۔ اوہ آہندا، تسی کون ہو؟ سرکار کہندے نیں، جنہوں سدا پیا ایں۔ اوہ اس آکھیا، سچی تسی آ گئے ہو؟ فرمایا، آ گئے ہاں۔ بابا اٹھیا، حضور دے قدماں تے بہہ گیا، قدماں نوں چمے، پیراں نوں چمے، کدی ادھروں چمے، کدی ادھروں چمے۔ سرکار فرماندے نیں، خیر اے؟ بابا آہندا، سوہنیا، مینوں کڈا نویکلا لبھا ایں، جے سمجھ آ جاوے۔ جیہڑے میرے پیسے بھر کے گئے نیں، اوہناں توں نہیں لبھنا، تے مینوں گھر بیٹھے نوں کلا لبھ گیا، میرے ورگا کون اے؟ بھئی جیہڑے گئے نیں بھر کے، اوہناں نوں توں لبھنا تاں کوئی نہیں نا، تے مینوں گھر بیٹھے نوں کلا لبھ گیا۔ یار وی ہووے تے لبھ وی کلا جاوے، جے سمجھ آ جاوے۔ تے مڑ ایہہ وی ہووے بھئی جیہڑا کرنا ای کر لے، مڑ ارمان تاں پورے ہو جاندے نیں، جے میرے بھراواں گل دی ونڈ آ جاوے تے۔ اس حضور نوں چمیا، پیار کیتا، سارا کجھ جدوں ہو گیا نا، اس ویلے سرکار فرماندے نیں، ٹھیک اے بابا جی، اسی چلے آں۔ بابا جی، اسی چلے آں۔ حضور چلے گئے نا، بابا اٹھیا، مسیتے ٹر گیا، سجدے چ ڈھے گیا، اٹھیا، فجر پڑھی، ڈیرے تے گیا، اوتھوں اگوں پنڈ گیا، اوتھوں مٹھیائی خریدی تے لیا کے ڈیرے تے ونڈدا اے۔ لیا کے ڈیرے تے کی کردا اے؟ ونڈدا اے۔ کسے پچھیا بھئی بابا خیر ای؟ ایہہ کیوں ونڈدا پیا ایں؟ تے بابا آہندا، راتی میرے گھر میرا سوہنا نبی آیا اے۔ راتی میرے گھر میرا سوہنا نبی آیا اے۔ میں لڑدا نہیں، میتھوں اڈول جملہ لے لو۔ کدی کہیا جے بھئی سرکار ساڈے ول وی آؤ؟ شعر پڑھ کے وی دلوں کدی نہیں آکھیا بھئی سرکار کدی تاں ساڈے ول وی آؤ، جے سمجھ آ جائے۔ کدی ترلا تاں کریں، کدی ترلا تاں کریں، ضد تاں کریں۔ جیویں پیر منے نا، کدی نبی تاں منا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سرکار آ کے بابے مٹھائی ونڈی، اوہناں پچھیا کیویں دا آئی؟ جدوں بابا مٹھائی تقسیم کر رہیا سی نا، کسے پچھیا بھئی نبی کیویں دے ہن؟ اس ویلے بابا آہندا اے، میں رج کے ڈٹھا اے، نجھا کے ڈٹھا اے۔ میں رج کے ڈٹھا اے، نجھا کے ڈٹھا اے، نقاب رخ توں ہٹا کے ڈٹھا اے۔ اوہ ایڈا سوہنا اے، جواب ای کوئی نہیں، رب نے اوتھے بلا کے ڈٹھا اے، جے سمجھ آ جائے۔ ایہو سوال کسے نے پچھیا سی سید مہر علی شاہ کول۔ ایہو سوال سی پچھیا سید مہر علی شاہ کولوں کہ شاہ جی، تہانوں حضور جو ملے آئے، لڑو نہ تے گل کر لواں جے، لڑو نہ تے۔ سرکار نوں حضور ملے آئے، پتہ کیوں ملے آئے؟ آپ آئے حج دے اُتے گئے ہوئے تے آپ دیاں عصر دیاں سنتاں رہ گئیاں آئیاں۔ عصر دیاں غیر مؤکدہ۔ کیہڑیاں؟ اوہ رہ گئیاں۔ تے سرکار خواب وچ آ گئے بھئی توں کیوں نہیں پڑھیاں؟ آ پیری، جے سمجھ آ جاوے۔ ہن کوئی وی پڑھدا، کدی سائیں آئے وی، تہانوں اجے سمجھ نہیں آئی، جے سمجھ آ جاوے تے۔ میرے بیلیاں بندیاں پچھیا، سرکار تسی حضور دا زیارت کیتا اے، دیدار کیتا اے، سرکار کیسے آئے؟ سرکار نے بڑی سوہنی ونڈ کر کے سنیاں نوں ایمان تے عقیدہ سمجھایا اے۔ سرکار بول کے آہندے پئے نیں، مکھ چند بدر شاشانی، مکھ چند بدر شاشانی، متھے چمکدی لاٹ نورانی، مکھ چند بدر شاشانی، متھے چمکدی لاٹ نورانی، کالی زلف تے اکھ مستانی، مخمور اکھیاں ہن مد بھریاں، سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں، کتھے مہر علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں، کتھے جا لڑیاں۔ پیارے، جملہ محسوس کرنا اے۔ نور حضرت آدم دی پشت چ آ گیا، اوتھوں آپ دے پیشانی چ آ گیا۔ آؤ فرماندے نے، خالق، مینوں دسدا تے کوئی نہیں۔ پشت چ فیر وی مینوں نظر آؤندا، پیشانی تے فیر وی مینوں نظر آؤندا، مینوں وی وکھا۔ اللہ نے نور حضور دا حضرت آدم دے انگوٹھیاں وچ لے آندا۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ جدوں ایتھے آیا نا، تے فیر ابا جان نے ویکھیا، جے ہن سمجھ آ جاوے، انہاں نوں پیار آ گیا۔ کی آ گیا؟ پیار آ گیا۔ انہاں چم لیا۔ انہاں، ہن کوئی نہیں سمجھ آئی؟ ماڈرن بندے پچھے بیٹھ کر، سانوں سادے چاہیدے جیہڑے کوئی بولدے ہون۔ سبحان اللہ۔ ایہہ جیہڑے جدید طبقہ اے، اوہ پچھاں ٹر جاوے کرے، جس خاموش رہنا ہوندا اے۔ حضرت آدم نے چم لیا۔ کنہاں نوں؟ انگوٹھیاں نوں۔ کیوں؟ وچ نبی دا نور دسیا اے۔ ایتھے جملہ اے جیہڑا اے ہلکا جیہا ڈاڈھا، لیکن جیہڑا جھل گیا اوہنوں سلام اے۔ آدم چمیا اے، آدم دے اجے وی چمدے نیں۔ کئیاں، عطاری صاحب، سمجھ نہیں آئی؟ آدم چمیا اے، آدم دے۔ واہ، سبحان اللہ۔ حضرت آدم چمیا، جیہڑے اپنے ابے دے نیں، اجے وی چمدے نیں۔ جے ہن سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پانی دینا۔ ٹائم گھٹ اے بھائی جی، آکھو سبحان اللہ۔ میں اجے چنیوٹ جا کے تقریر کرنی اے۔ کل وی اک سرگودھے مس ہو گئی آہی، مڑ انج ہو جاندے نیں بھئی شاہ ہری آؤندے نہیں۔ سبحان اللہ۔ میں کل وی سرگودھے ہی آیا، اج مڑ سرگودھے آں، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ سرگودھے والے کردے نیں پیار، تے اس پیار توں مڑ کجھ بندیاں نوں مسئلہ بندا اے، ہن یا تسی کھلو جاؤ تے یا مڑ برداشت کردے جاؤ، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ پیارے، حضرت آدم چمیا، اسی پتر سی آدم دے، اسی وی چم لیا۔ مولوی بڑے سیانے نیں پتریراں دے۔ پتریراں دی سمجھ آ گئی اے؟ اوہ آہندے نیں، تسی کیوں چمدے او؟ ساڈے شوہر آہندے نیں جی، حضرت آدم چمیا سی، اسی تاں چمنے آں۔ اوہ مڑ آہندے نیں بھئی حضرت آدم کدن چمیا آیا؟ جی جدن دسیا آیا۔ اوہ آہندے نیں، تہانوں دسدا اے؟ اسی آہنے جی نہیں۔ تاں آہندا مڑ تسی کیوں چمدے او؟ اوتھے ساڈے شوہر پھس جاندے۔ جواب ہن میں دینا تے لگدا ٹائم مک گیا اے۔ حضرت آدم چمیا، انہاں نوں نور اس ویلے نظر آیا تاں انہاں چم لیا۔ ہن تہانوں تے مینوں دسدا اے، تے سانوں مڑ چمنا وی چاہیدا؟ نہیں۔ سانوں وی چمنا چاہیدا؟ نہیں۔ وجہ دسدا جو نہیں، لیکن اسی مڑ وی چمنے آں، کیوں؟ میں کہا مولوی صاحب، جواب میں دینا۔ میں کہا مولوی عمرے تے جانا ایں؟ جنے ہاں۔ میں کہا پہلاں کی کرنا؟ جنے میں کعبے دے چکر لینا۔ میں کہا شالا ہور لاویں جے سمجھ آ جاوی تے۔ چکراں توں بعد کی کرنا؟ جنے شاہ جی مڑ صفا مروہ تے دوڑنا۔ میں کہا کیوں صفا مروہ تے بھجنا اے؟ جنے شاہ جی ست چکر لینا میں تے لینا۔ میں کہا مولوی صاحب، کیوں لیندے او؟ جنے لائے لینے پوندے نیں۔ میں کہا لیندے کیوں؟ ایتھے ہویا کی آیا؟ جنے ایتھے تہانوں کو نہیں پتا؟ میں کہا نہیں، مینوں کو نہیں پتا، مینوں توں دس۔ کہ جی حضرت ہاجرہ جیہڑیاں آئیاں نا، انہاں نوں پانی چاہیدا آیا۔ کی چاہیدا آیا؟ پانی۔ انہاں ست چکر لائے سی تے ہن اسی تاں لینے آں۔ میں کہا تینوں پانی چاہیدا اے؟ جے نور دسے تے تاں چمنا چاہیدا اے، نہ دسے تے چمنا نہیں چاہیدا۔ میں کہا مولوی صاحب، تہانوں پانی چاہیدا اے؟ جنے نہیں۔ میں کہا مڑ کیوں بھجنا اے؟ جنے شاہ جی تہانوں کو نہیں پتا؟ میں کہا نہیں، مینوں دس۔ شاہ جی، جیہڑا کم چنگے بندے کر جان، کرنا چاہیدا اے۔ میں کہا بندہ تے لمیاں پا لوے تے یا تینوں ڈنڈا لے کے اگے بھجا لوے، کملیا تینوں پتہ ہی کوئی نہیں۔ جیہڑا کم آدم دی دھی کر جاوے، اوہ نہ کریے تے عمرہ نہیں ہوندا۔ جیہڑا کم آدم آپ کر جاوے، نہ کریے، ایمان مکمل نہیں ہوندا۔ جے سمجھ آ جائے۔ پورا نعرہ مار جنہوں آؤندا اے۔ جیہڑا مٹھا بولے، شالا تھانے بولے۔ نعرۂ حیدری۔ گج کے آکھو، پتہ لگے سنی نیں تے ہر پاسوں فل کر کے بیٹھے نیں۔ آکھو سبحان اللہ۔ میں کہیا، مولوی صاحب، آپ کو پانی چاہیے؟ کہ شاہ جی، پانی دی بوتلاں میرے نال نیں، مینوں تاں نہیں چاہیدا۔ میں کہیا، مڑ کیوں بھجدا پیا؟ جنے شاہ جی، جیہڑا کم کرماں والے کر جان نا، اوہ کرنا چاہیدا اے۔ میں کہیا، جیہڑا کم آدم دی دھی کرے، اوہ کرنا چاہیدا اے۔ جیہڑا آدم نبی کرے، اوہ نبی غلط کم کردا؟ جیہڑا نبی کر جاوے، اوہ وی کر لویے تے میری جان علامہ نہیں بندا، ایویں نہ سڑیا کر۔ اوئے کملیا، نبی دے پیار توں چمنیا، توں پتہ نہیں کیہنوں کیہنوں چمدا رہنا تے کتھوں کتھوں چمدا رہنا۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ اوتھے دلیلاں نہیں منگدا، سٹ پوی تے دلیلاں منگنا ایں۔ سنیاں نوں پیار توں ڈکیا نہ کر، شکر کیتا کر، کوئی پیار تے کھلوتا اے۔ جے ونڈ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ نور ٹردا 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 مکے آؤن دی دیہاڑی آ گئی۔ اوہ مبارک دن آ گیا جس دن میرے پاک نبی آؤنا آیا۔ اللہ فرماندا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، پورے مکے نوں چاروں طرف فرشتے گھیر لین، درود و سلام پڑھنا اے تے میرے نبی محمد مصطفیٰ دے آؤن دا استقبال کرنا اے۔ فرشتیاں دی ڈیوٹی مکے لگ گئی۔ ہن کی ہونا اے؟ اللہ فرماندا اے، حوراں نوں بلاؤ۔ حوراں نوں بلایا، فرمایا، تسی تھال لوو، وچ عنبر تے کستوری بھر لو، مکے دے در و دیوار تے چھڑکاؤ کر دیو، اج میرا محبوب آؤن والا اے۔ جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان۔ ایہہ وی ہو گیا، چھڑکاؤ وی ہو گیا تے لائٹنگ شائٹنگ وی ہو گئی۔ اللہ فرماندا آسمان دے تاریاں نوں کہ تسی مکے تے نیڑے ہو جاؤ۔ تارے نیڑے، خوشبوواں لگ گئیاں، فرشتے صلاۃ و سلام واسطے کھلو گئے، سارا پروٹوکول لگ گیا۔ تے پتہ اے وجہ کی اے؟ جے سمجھ آ جاوے تے۔ اسی پچھاں گے، مکیا تینوں بڑے ڈاڈھے رنگ لگے پئے نیں، اج ہویا کی اے؟ اک ہی جواب آوے گا، اج آمد ہے اس سوہنے دی، اج آمد ہے اس سوہنے دی، جیہڑا دو جگ نالوں سوہنا اے۔ اج آمد ہے اس سوہنے دی، اج آمد ہے اس سوہنے دی، جیہڑا دو جگ نالوں سوہنا اے، جیہدے ورگا نہ کوئی ہویا اے، جیہدے ورگا نہ کوئی ہویا اے، جیہدے ورگا نہ کوئی ہونا اے، جیہدے ورگا نہ۔ تسی انج مینوں سو سو دیاں ویلاں نہ دیو، تسی شعر پڑھ لو تے میں راضی ہو جاساں۔ ساؤنڈ والے بھائی، ذرا تھوڑا ذرا اچا کر دیو۔ جیندا نہیں دل کردا نج نہ بولے، جیندا سینہ ٹھردا اے نہیں بھاویں سر بندی، پر دسے مولا میری سر نہیں بندی، لیکن میرے مولا تیرے پیار توں میں بولدا رہیا، میں سڑک تے بہہ کے آہندا رہیا، جیہدے ورگا نہ کوئی ہویا اے، جیہدے ورگا نہ کوئی مثل نہیں ڈھولن دی۔ تے چپ کر مہر علی، ایتھے جا نہیں او بولن دی، جیہدے ورگا نہ۔ اللہ ذوق اور برکت عطا فرمائے۔ جنجاں تے نچن والے کی پتہ سرکار دے ناں دا کی مقام اے۔ او میری جان، ایتھے بول، پتہ لگے چنگی ماں دا چنگا خون اے، جیہڑا سینہ چوڑا کر کے آہندا پیا اے، تیرے ورگا نہ کوئی ہویا اے، تیرے ورگا نہ۔ کوئی مسئلہ نہیں بنے گا۔ فرشتہ لکھدا پیا، میرے مولا تیرے بندے فلانی تھاں تے ایس ٹائم بیٹھے آئے، میرے مولا سینہ چوڑا کر کے آہندے پئے آئے، تیرے ورگا نہ۔ طیبہ ول منہ ماہیا تے اک سوہنا توں لگنا ایں، دوجا فیر وی توں ماہیا، تیرے ورگا نہ کوئی ہویا اے، تیرے ورگا نہ، تیرے ورگا نہ کوئی۔ اس تے دلیل دے رہیا۔ حضور دی امی جان سیدہ آمنہ، جدوں آپ دا وقت اخیر سی نا، وقت وصال سی آپ دا، آپ فرماندے نیں، برکہ۔ اوہناں آکھیا، جی مالکن۔ اوہناں آکھیا، محمد میرے قریب کرو، محمد میرے قریب کرو۔ اوہناں حضور نوں حضرت آمنہ دے قریب کیتا۔ امی جان نے سرکار نوں ایتھے لا لیا۔ کی لا لیا؟ ایتھے۔ جدوں ایتھے لایا نا، تے امی جان فرماندے نیں، بیٹا محمد، کل حی میت، کل حی میت، کل جدید بال، ذکریٰ باق ولدت طہریٰ۔ فرمایا، بیٹا محمد، ہر نویں پرانے ہو جانا اے، ہر زندہ نے مر جانا اے۔ بیٹا، میں جا رہی آں، میں ہتھ بنھدا پیاں، میرا جملہ ضائع نہ کریں۔ میں منبر تے بہہ کے قسم چیندا پیاں، نوٹاں تے نہیں چا چڑھدا مینوں، سنیاں دی سمجھ کے مسکران تے چا چڑھدا اے، جے سمجھ آ جائے۔ نبی دی شان جملہ بولن لگا، جنہوں سمجھ آوے ضرور بولے، جنہوں نہ سمجھ آوے نہ بولے۔ نبی دی امی فرماندی اے، کل حی میت، ہر زندہ نے مر جانا اے، کل جدید بال، ہر نویں پرانے ہو جانا اے۔ بیٹا محمد، میں جا رہی آں، وذکریٰ باق، میرا ناں قیامت تک رہوے گا، جے ہن سمجھ آ جاوے تے۔ اجے مینوں پسند نہیں آئی تہاڈی سبحان اللہ۔ میرے نبی دی امی فرماندی اے، میرا ناں قیامت تک رہوے گا۔ میں پچھاں گا، امی جی، تہانوں کیوں یقین سی تہاڈا ناں رہوے گا؟ فرمایا، مینوں تاں یقین اے، ولدت طہریٰ، میں عام نہیں پیدا کیتا، محمد مصطفیٰ ورگا غلام پتر پیدا کیتا اے۔ فرمایا، عام بچہ پیدا نہیں کیتا، ولدت طہریٰ، میں پاک بیٹا پیدا کیتا اے۔ سیرت ابن ہشام جملے محفوظ نیں، جے سمجھ آ جاوے۔ فرمایا، میں عام بیٹا پیدا، ولدت طہریٰ، میں پاک بیٹا۔ طہر کہندے نیں طہارت نوں۔ طہارت دا کی مطلب اے؟ پاک۔ فرمایا، ولدت طہریٰ، میں پاک بیٹا پیدا کیتا، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میں کہیا، امی جی، سانوں یقین اے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ الحمدللہ، سنی قیامت تک ٹھردا رہوے گا، سنی بول بول کے آہندا رہوے گا، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ جیہڑا نہ بولے، پتہ نہیں کتھے جا کے بولے گا۔ جیہڑا ایتھے بولے، مدینے جا کے آکھے، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ جیندے اندر ایمان دی طاقت اے بولے، جیندا کمزور اے جا کے کسے کولوں پالش کراوے۔ ایمان ساڈا مضبوط اے تاں بول کے آہندے پئے آں، میرے مولا تیریاں گلاں کرنے آں۔ سوہنیا، ساڈا سینہ ٹھردا رہندا اے، تاں اعلان کر کے آہندے پئے آں، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ اللہ ذوق اور برکت عطا، کجھ ہور ہونا چاہیدا اے، شان وکھرا۔ اللہ تعالیٰ میرے ہر بھائی نوں بولن دی توفیق عطا فرمائے۔ فرشتہ لکھدا پیا، دسے کہ مولا تیرے بندے فلانی تھاں تے بیٹھے اے۔ میرے مولا سینہ چوڑا کر کے آہندے پئے اے، شان وکھرا آمنہ دے لال دا، شان۔ سارے بولو، سارے بولو، شان وکھرا آمنہ دے۔ حضرت عیسیٰ دی بڑی شان اے، حضرت موسیٰ دی بڑی شان اے، ساریاں دی بڑی شان اے، پر شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ اک اک حرف سجن دے ناں دا۔ شالا تینوں پیار ہووے۔ جس نال ہووے نا پیار، اوندا ناں ایتھے لکھیا ہوندا ای۔ کئیاں نے ایتھے، تے کئیاں نے ایتھے، تے کئیاں نے ایتھے، تے کئیاں نے ایتھے۔ میں کہیا جیوندے رہو۔ چنگی ماں دی ہو، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ میرا اک جملہ اے، جنوں سمجھ آوے دل تے لکھ لوے۔ جنوں محبت ہووے نا اصلی، اوہ کسے اگے گل نہیں کردا، بھاویں مر وی جاوے، جے سمجھ آ جاوے تاں آکھو سبحان اللہ۔ گرمی ہر تھاں تے پھیلدی اے، محبت تے لکا چھڈدی اے، جے سمجھ آ جاوے تاں۔ آکھو سبحان اللہ۔ جیہڑا ایتھے ناں لکھ لیندا، اس گھٹا پیار کرنا اے؟ اوہ اک شعر اے، وہ جو ایک لفظ کی خوشبو نہ رکھ سکا محفوظ، وہ جو ایک لفظ کی خوشبو نہ رکھ سکا محفوظ، میں اس کے ہاتھ میں پوری کتاب کیا دیتا۔ جو ایک لفظ کی خوشبو نہ رکھ سکا محفوظ، لفظ نہیں، اوندی خوشبو، ایک لفظ دی خوشبو نہ رکھ سکا محفوظ، میں اس کے ہاتھ میں پوری کتاب کیا دیتا۔ محبت کے لیے کچھ دل مخصوص ہوتے ہیں، محبت کے لیے کچھ دل مخصوص ہوتے ہیں۔ یہ وہ نغمہ ہے جو ہر ساز پہ گایا نہیں جاتا، جے سمجھ آ جائے۔ جیندا نہیں دل کردا، بے شک نہ بولے۔ میرا تاں سینہ ٹھردا اے، میں روزانہ گلی گلی جانا، اعلان کر کے آندا رہنا، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ اک اک حرف سجن دے ناں دا سانوں دسدا ای وانگ قرآن اے۔ ہر دم یاد سجن وچ رہنا، ساڈا ایہو ای ورد زبان اے۔ تے صورت یار دی تکدیاں رہنا، ایہہ تے کل عملاں دی جان اے۔ اعظم ساڈا، اوئے دین کی پچھنا اے، ساڈا ایہو ای دین ایمان اے۔ شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا۔ اللہ سوہنا تہانوں برکت عطا فرمائے۔